صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد چی صلوات تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہے دل تیرا ذوق کرامات کیا ملے مولا علی سے مانگ کے مختار کل ہیں وہ منگتوں سے مانگتا ہے تو خیرات کیا ملے تھوڑی نسل آباد ہوئے بابا جی نو اللہ صبر جمیل عطا فرماوے شہزادے دے مالک یقیناً درجات بلند مالک درجات بلند فرماوے ٹائم بہت سارا ہو گیا ہے تو کوشش کریں گا بھی ایک شعر فضائل دا پڑھ دیں پھر دو بین دکھاں دی کہانی کر دیں زندگی باقی ملاقات باقی بڑے بڑے دروازے لوگوں منان دی کوشش کی تھی تو ہر کسی دی اپنی مرضی اسی علی دبوہ نہیں چھوڑیا جڑے چپ کر گئے ہو جنہ چھوڑیا ہو دی تعداد ویسے ہی نہیں چاہیے دی وہ مجلس جمدہ ہی نہیں جڑے علی دے نوکرن وہ ہر ویلے علی دے نوکرن کیونکہ خود حسین چن دے جنہوں چن لوے پھر انہوں علیہ السلام بڑھا دیں دے ٹائم کافی ہو چکے ہیں کافی ادرات تو زیادہ ٹائم گزر چکے ہیں تو اگر جناب دا موڈ ہوئے تو بغیر کسی وقفے دے ایک شعر قصیدے سے سناؤں جی جس دروازے دے اسی نوکر ہوں دروازہ کس شان دا مالک ہے کس پنجابی زبان دی بات ہے کس درجے دا بابا جی مالک ہے تو دعا فرماؤ گے تو میں بات کراں پڑھیے جی آؤ جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا زہرا تیرے داتے سجدے وچ جتھے اللہ دا چہرہ ملیا زہرا دا او گھر ہے زہرا دا کیا بات ہے یار توڑی اللہ تعالیٰ سلامت رکھے پھر دورا رہے ہیں جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا زہرا تیرے داتے سجدے وچ جتھے اللہ دا چہرہ ملیا زہرا دا او گرے زہرا دا نصر نہیں کرنی سیدادہ نصر نہیں کرنی شیر نال شیر ایک شیر پہ پڑھتا میں پیادا جگ جو کے ملک چلے دا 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 سیدہ دے نال جڑے دے سیدہ دے نال جڑے دے جس گھر دی دائی فیضا جس گھر دی دائی فیضا جبریل نو حکم سنے دی زہرا دا او گرے زہرا دا نسل آباد ہوئے زندگی دراز ہوئے ماں حسین دی راضی ہو جاوے ایک شعر اور پڑھنا ہے وعدہ کیتا ہے ایک تک شعر کیونکہ فضائل دا ٹائم ہی نہیں وقت کافی ہو گئے اور لمبا سفر کرنا ہے کہ بھائی بھی ہو گل پہ کر دیاں لمبا سفر کرنا ہے جناب دی زیارت ضروری آئی مار غلام باز صاحب دا حکم آئی حاضری واجب نہیں اوجب آئی ڈیوٹی مکمل ہوئی حاضری ہو گئی میں تے آنکھیں میں جلدی پڑھا لے تاکہ میں جلدی سفر کرا لیکن وعدہ وفا ہو گیا جڑا دا حکم آئی پورا ہو گیا پہ دوسرا شعر پہ پڑھنا بابا جی میں پیادا جتے بودر کمبا مگدا جتے بودر کمبا مگدا جتے بودر کمبا مگدا تے بچڑے ساور مگدا تے بچڑے ساور مگدا اپنے حصے دی زہرا اپنے حصے دی زہرا جتھے روٹی ہے در منگدا زہرا دا او گرے زہرا دا چٹے دل مارے علی دیاں دھیاں نو
ہر مجلس وچ عبادت سمجھ کے جملہ ادا دنیا چ ہر بندہ زمین لیندا میں گھر بناواں شبیر زمین لئیے میں اکبر دفناواں شکریہ جناب دا ماتم بلند ہوئے آواز زیادہ کر ہر کوئی کربلا دفن ایک جملہ آکھن لگا سمجھ آ جائے گی کوئی بھی دلاسا نہیں دے سکتا صرف گل کر سکتے ہیں گل کر سکتے اور سچ پہ آتا صرف گل کر سکتے بابا جی اللہ تنہوں صبر دے وے کوئی گل لا کیا دے اللہ تنہوں صبر دے وے ہر کوئی آکسی پتر تے نہیں آکھنا خوش قسمت سیدادہ جدو کوئی مجلس ہوئے جڑا امدے وعدے اللہ صبر دے وے کربلا دے میدان حسین سجے کھبے ویدا لوگ ہس دے ہیں سارے اندھی ہائے اچھی نہیں ہے سیدہ دے نہ مارو میرا اکبر لہ گئے شاباش شاباش میں تو سمجھے رات کافی گزر گئی ہے شاید تھک پہ ہوئے لیکن میں نے امید ہے تیری ہائے ممبر تک آسی میں محمد دی دھید پٹے والا نوکر ہاں میرے عقیدے دی بات ہے اور میں ازمایا ہے میں پتھر نو سناواں پتھر ہی چو پانی آ جاوے تو عزادار ہیں سین دا صدقہ میں ایک جملہ آکھن لگا ایک جملہ اور جملے تے سمجھ آ جاسی ہر بندہ زمین لے دے گھر بناواں شبیر زمین لئیے میں پتر دفناواں ہر کوئی کربلا دفنے پتر بھرا دفنا لے بھینا دی جان بچی بھینا شام ٹر گئیاں شاباش شاباش ماتم دی صدا آمن لگ پئی ہے نا بانیان دی نوکرہ بابا نوکرہ پھر آتا لکھ واری آتا ہر کوئی کربلا دفنے ہر کہیں دی جا کربلا بچ گئی بھینا دی جان بچی بھینا شام ٹر گئیاں یقیناً اتھے نزدیک کوئی قبرستان ہو سی یقیناً رضوان پیر کوثر یقیناً بابا جی نزدیک قبرستان ہو سی کتنے بزرگ اس علاقے دے بیٹھے ہو سن جڑے اس ایریے دے نزدیک راندے انہوں نے تو پوچھ لینا وہ اکسین عرصہ ہو گیا ہے ساڑھے بزرگان دسیے بھی اتھے قبرستان ہے سنتان پتہ لگے نہیں بھریا قبرستان عرصہ ہو گیا لوگ دنیا تو جا رہے ہیں قبریں بڑھ رہی ہیں سرکار دے ذکر دا قرآن میرے سر تے ہو سکتا ہے اس ہائے دے بدلے تن زواری نصیب ہو جاوے سرکار دے ذکر دا قرآن میرے سر تے ممبر شبیر دے کھلو کہ میں پیادہ کربلا پہلا قبرستان ہے جڑا ایک دن اچ بھری گیا کدائیں اکبر دفنایا کدائیں قاسم لکایا کدائیں اصغر دے منہ تے ریت پہندہ بیٹھے آدھے ودے اللہ ہون ترازیے دین بچ گیا میری بھیڑا کھلیاں رہ گئیاں شاباش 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 گل سامنے آگئی میں گل کر لی حکم ہو رہی لیکن بس وہ گل آگئی تو میں اس واسطے کر ہر کوئی چاہتا ہے میں وطن دفن ہوا یہ تو امام بارگاہ دی جائے مثال دے رہے ہیں سید کول اپنی زمین آئی پتر اتھے جا دفن کرے نہیں باوے لیندہ دل لئی میں گھر چو باہر نکلا جدو امام بارگاہ قدم رکھا نالے حسین نو یاد کرا نالے پتر دی قبر ویکھا اوے بندہ چاہتا ہے پتر بھی دور دفن ہوئے کیڑا غریب علی وطن مدینہ ماں مدینے پیو نجف بھرا کربلا تے بہنا شام ایڈی روحانیت سونی ہے ایڈی سونی روحانیت ہے کرلا زندگی دا نہیں پتا اگلے سال جس ہونا ہے اس رونا ہے یار ماں حسین دی راضی ہو جاوے ہر بندے نو ہر گل سنائی نہیں جاندی نہ ہر بندہ ہر گل واسطے ہوندہ ہے جڑا رات دے اس ویلے بیٹھے چوکی کنجوسی بھی نہیں کرانگا دو بین لازمی کرا میں چاہنا ہر بندی دی عبادت ہوئے پھر دعا منگا کے سلام کرا یقیناً ماتمداری ہو سی یا دعا منگانی جڑا حکم کرے سو جملے دعا کھنا چاہنا دنیا دا دستور ہے دنیا دا پیر اسد شاہ جی دا بیٹا دنیا تو گیا دور دور اطلاع پہنچی سید دا پتر دنیا تو ٹر گیا جتنے لگ دے ان پہنچے انجی جی بولو یار
लगदे पहुंचे हाय लगदे पहुंचे शाम होंदी पई आई सैयदा दिन मैं 6 घंटे ही पुत्र दफन किया कहना क्या सी बाबा जी असा दूर वंजना जनाजा चालो अगर किसे भैन दा फिरा मर जावे मेरी सैन इन्हां नूं हाय दी तौफीक देवी फिरा दा जनाजा बंदे जावन भाई लोग अदल जेला जाना जे भैन नहीं आई इमाम हुसैन अलैहिस्सलाम दी अम्मा दा पट्टे वाला नौकरा सी तां फिर ओने करबला च लाशां पईयां रहियां ते भैणां टुर गईयां बीबी आदि शाम पई वेंदियां मेरा निक्का निक्का पूरे मेरा मला रंजूल है मेरे बाकिर दा साल छोटा है सोहना लगदा है मातम सोहना लगदा है मातम सोहना लगदा है नौकरा बाबा हौसले नाल मुंह ते पुरसा देवण वाले अमीर फिरा भैन दे घर जावे इथों रुख बदलदा पिया भैन पुछे खैरिए फिरा आखी देवण आया भेड़ दी ईद न दे मेरे सावरे कट्ठे होने दे दरम्यान च बहु मैनू ईद दे पता लगे मैं वसदे फिरावां दी भैन कुछ बंदे रो रहे हैं किसी दी अख वस रही है अल्लाह जो कबूल करे कोई सोच च बैठे एक बारी फिर सुनता कि वहन कर सका अमीर फिरा भैन दे घर जावे मतलब जेड़ा हुक्म आई जरूर पूरा करा बस में रुख बदल गया अमीर फिरा भैन दे घर जावे भेड़ आखे खैरिए फिरा आखी देवणाया फिरा नू वखरिया करके दी इत्थे ईद न दे मेरे सावरे कट्ठे होने दे दरम्यान च बहु मैनू ईद दे पता लगे मैं वसदे फिरावां दी भैन गरीब फिरा भेड़ दे घर जावे फिरा नू वखरिया कर दिए फिरा जेब च हथ रखे फिरा दा हथ नप के दिए तू आप गरीब है तेरे निके निके बाल तो मैनू ईद न दे जड़ी भैन फिरा तो ईद नहीं लेंदी उसे भैन दा आखिरी वेला होए फिरा आदी तेनू ईदा माफ कीतियां नहीं कुछ कर मैनू कफन जरूर पवा ले कुरान में सिर ते रख लेना शाम दा जिंदा ले एक भैन फिरा नु पिया दिए तू ना रो मैं कोई कफन मंगिया है चला चला बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह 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 आदि सजाद से चोले दफना मैं बेकफन प्यो दी धियां क्या बात है यार तेरी क्या रूहानियत है हर वेले रोंदी आई हुसैन दी धी कै वेले आदि बाबा तेरे कातलां दियां धियां ठंडा पानी पींदियां आदि बाबा मैं धी भी तेरियां बाबा पानी मंगा मैनू नहीं देंदे हैवानां नू देंदे आदि बाबा पानी अपने वास्ते नहीं मंगदी तेरे सज्जाद ते जंजीर ठारा फिर असद शाह जी ये नगरी आबाद रहे मालिक तन मातमी बेटा अता फरमावे अल्लाह ने मुल बदल अता फरमावे मैं एक जुमला आखन लगा मजलसा रोज पढ़ियां मुहर्रम पढ़े मैं इन्हां दा मिजाज जानना एक जुमला जिन्हों आखण का दिल आता भी आखा दिमाग दे रान दे मत कोई हाय ना भी करे तो फिर बड़ा अरमान लगता है दिल आता मैं जुमला आता शायद कोई हाय उतनी कर ही लवे जिमें मेरा दिल है दर्जात बुलंद गदल फरबास गोंदल मरहूम दे सियालकोट पे पढ़दा मेरे बात पढ़ना मैनू आदा सैयदादा शाम दे जिंदान हुसैन दी धिया दिए बाबा तेरे कपड़े अरशां तू आए मेरे चोले नू अग लग गई है आदि बाबा अखा खोल तू जन्नत दा मालिक धी दा चोला सड़ गया हाथ नाले ते मातम कर ले हाथ नाले ते मातम कर जी मजलिस मुकम्मल हो गई वैन करे आ नगरी हले आ जी बाबा जी बाबा जी बाबा लख वारी आता लख वारी आदि बाबा अखा खोले मैं लुटी गई क्या कहने यार तेरे क्या कहने ऐसे वैन करे आ नगरी हले आ सिपाही यजीद को लाए नौकरी नहीं करनी क्यों एक बच्ची रोंदी है जद रोंदी इंज लगता है क्यामत असी अदरात वेले मेरे इमाम नू बुला के दे सजाद रोंदी कौन है सैयदा ते मैं गरीब दी भैन
ادے سجاد چپ کرا سیدہ دے بابے دا سر دے وعدہ ہویا اج دے بعد نہ روسی ادے کوئی گرنٹی سیدہ دے نہ ہو سیت نہ اللہ جانے حسین دا سر کیویں آیا ایک ہتھ نال شبیر دا سر چایا جتھے پتر کھڑائیت وجا کے دے تونوں کیڑا پتہ اینوں کیویں چاونا اے دا ایک وال ٹرٹیا اے دی ماں سارا سارا دن روے مندے میں حسین دا سر جاواں ایک ہتھ نال شبیر دا سر چا کے آیا پتر دے ہتھاں تے پیو دا سار میں نے ویکھنا بھائی پتر دے ہتھاں تے پیو دا سار سارے راہ جڑیاں گلاں ہویاں وقتوں دا تفصیل کردا اے زندان دے دروازے تے آ گیا معصومہ جلدی آ بابا ملنا آئی ایک باری پھر سنو سارے سمجھو پھر اگلی گل معصومہ جلدی آ بابا ملنا آئی معافی دینا ترے واری اٹھی پھر جھڑ پئی بھائیا پھر اٹھی پھر جھڑ پئی پھر اٹھی پھر جھڑ پئی سیدہ دے روز بابا بابا کر دیاں میں اج بابا آیا اٹھیں دی کیوں نہیں انج اشارہ کر کے دی سجاد سچ پوچھے میں اٹھ نہیں سکتی شاباش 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 بین پہ کردہ سجاد میری طاقت مک گئی ہے سجاد میرے نیڑے آ بابے دا سر میرے سینے تے رکھ بابے دا سر سینے تے آیا دیر پہلے گلا کی تھی پھر کردہ آدھی سجاد میں بابے نال بولی میں جان دیا میں زندہ نہیں رہنا سجاد ایک سوال تیرے تے 10 معصومہ پیاس دیاں کتنیاں کیفیتاں معصومہ 4 کیڑیاں کیڑیاں امام فرمایا کیوں پوچھ دیاں دی سجاد پہلے 10 میں جدو بابے نال بولنا ہے میں پھر کہیں نال نہیں بولنا پیو تے دھی دی محبت ایسی ہوندی ہے نا جی پیو دی قبر تے بھی جاوے تے گلاں کر دی ہے ان محسوس ہوندہ ہے جو میرا پیو میرے دکھ سن رہے ہیں اللہ رشتہ ایسا بنائے پتر دا ماں نال ڈھیر پیار ہوندہ ہے دھی دا پیو نال ڈھیر پیار ہوندہ ہے جڑے حاضر بیٹھو میں جملہ آکھن لگا آدھی بابے نال بولے سا پھر زندہ نہیں رہنا میں تیرے تو پوچھ دیاں کتنیاں کیفیتاں معصومہ 4 کیڑیاں کیڑیاں میں نے ویکھو گے تے ہو سکتا ہے اس تو کہ پڑھن دی لوڑ ہی نہ پوے سیدہ دے پہلی کیفیت پیاس ود جائے زمین اسمان ایک نظر آندے آدھی بسم اللہ قاسم پھرا سیدہ دے پوچھیا پینا قاسم دا کیوں لینی آدھی کربلا اج قاسم آدھی چاچا زمین اسمان ایک نظر آندے سیدہ دے دوسری کیفیت زبان تالو تو نہیں لاندی آدھی بسم اللہ اکبر پھرا سیدہ دے پوچھیا پہینا اکبر دا کیوں لینی آدھی کربلا اج اکبر آدھی بابا زبان تالو تو نہیں لاندی ہلکے دے ماتمی نال میری گلے سیدہ دے تیسری کیفیت ہے جی میں مچھلی پانی تو باہر آوے اور تڑپ دیئے آدھی بسم اللہ میرا اصغر پھرا میرے اصغر دی حالت ہے ترے ڈسا کے سید سجاد چپ کیتا ہاتھ مل کے دیئے باکر دا لاکھوں نہیں میں دوست سی چوتھی کیفیت اور پیادہ چلا جائے بندہ جڑا اولاد رکھ دے ماتم نہ کرے سیدہ دے چوتھی کیفیت ہے پیاس ہاتھ لالو ود جاوے ہڈیاں لالو گوشت جدا ہوئے دے مٹی تے جھڑ پئیے آدھی سجاد ہاتھ لا میری ہڈیاں گوشت چو آدھی سجاد میں مرن مرحبا مرحبا بابے دا سر سینے تے آئی سیدہ دے معصومہ اکھا کھول بابا ملن آیا تے واری اٹھی پھر جھڑ پئی سیدہ دے معصومہ بابا بالکل سامنے دا نام آیا تے رو کے پئی دیے کی میں دیکھا چہرہ ہر طرف اندھیرا بابا تیرے وانگ میری دید مک گئی جی بابا جی بابا جی بابا نوکر رو کے پئی دیے کی میں دیکھا چہرہ ہر طرف اندھیرا اللہ مان میرے دید مک گئی اتنے نے زمانے نے تر دیا سہارے دادی وانگو بابا میری کمر تیری بچڑی کن اندر نہیں کیوں جو لبدا نہ تیرا سی جی بابا ایک وین دی اجازت مرشد ایک وین ہور اسے وین تے سلام پہ کردہ جیرے بندے دے گھارے چولا دے دھیاں جدو ماں پیو دے سامنے ونجڑنا وکھریاں ہو کے بھی پیو پوچھ دے تو ٹھیک ہے نا
تے دھی فورن ہدی ہاں میں ٹھیک ہاں سیدہ دے معصومہ اج بڑی دیر بعد بابا ملنا ہے سیدہ دے بابا پہ پوچھ دئی دس تو صحیح تیرے ساہ بڑے اوکھے ساواں دا نام آیا لوگ پہ دیے بابا آسا مک گئے پسلیاں بھی کٹ گئے دادی وانگو پاسے تے جاتے آئے بابا آسا یا میرے مالک صدقہ محمد والے محمد ڈیوٹی قبول فرما بانیان مجلس دی توفیقات جی اضافہ عطا فرما بے گھرانو مالک گھر عطا فرما بے رزقیانو رزق عطا فرما بے گناہ قیدیانو مالک رہائی عطا فرما جنہ دی سال ثواب دی مجلس درجات بلند فرما ہر واعظ ہر ذاکر ہر خطیب دے سفر مالک بے خطر فرما جتنے عزاداراں اے ذکر واسطے کاوش کوشش محنت کی تھی مالک ڈیوٹی محنت قبول فرما اور غلام باز صاحب دی مالک توفیقات جی اضافہ عطا فرما انہاں بھائیاں نو دوستاں نو سنگت نو مالک آباد و شاد رکھ یہ جتنے عزادار اس ذکر چاہیں سارے آمین آکھ لینا میرا مالک مرحومین دے درجات بلند فرما بالخصوص سیدادے دے بیٹے دے مالک درجات بلند فرما مار محمد افضل صاحب دے مالک درجات بلند فرما آمین ذرا واجب سمجھ کے آکھنا میرا مالک انہاں دے درجات بلند فرما سیدادے نے مالک صبر جمیل عطا فرما میرا بارواں مولا پاک محمد بادشاہ دی پاک بیٹی ساڈی نوکری قبول فرما آمین یا رب العالمین اللہم صلی علی محمد